تو دوستو، آپ کے پاس ہے کروڑپتی بننے کا موقع۔ اگر آپ کروڑپتی بننا چاہتے ہیں تو اس ویڈیو کو ضرور دیکھیں۔ ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ کی حال چال؟ ٹھیک ٹھاک، صحت وی ٹھیک اے۔ لو جی مترو، پاکستان دے وچ چلن ڈیا وے کون بنے گا کروڑپتی ان ریال۔ کہ بھائی، کروڑپتی نہیں، ارباں پتی جے تسی بننا چاہندے ہو تے تہاڈے کول بڑا ہی سنہری موقع وے بھا جی۔ تے ایہہ گل کنفرم اے، ایہہ میں لکھ کے دینا، گارنٹی نال دینا وا کہ تسی بھا جی کروڑپتی بنو گے۔ بس تھوڑے جیہے پیسے لے کے جاؤ تے کروڑپتی بن جاؤ۔ ہاں، ارباں پتی بن جاؤ گے۔ اصل چ گل بھلا کی اے، ایس ٹائم پاکستان دے وچ جیہڑا نواں منجن ویچیا جا رہیا نا صاحب، اوہ ایہہ وے کہ ایرانی کرنسی خرید لوو تے تسی جیہڑا نا اوہ اک دو ہفتے چ، مہینے چ جیہڑا نا تسی ارباں کھرباں والے بندے بن جاؤ گے۔ تے ایہہ وی ہو سکدا کوئی خبر ٹاپ ٹرینڈ چ ہوئے تے پاکستان چ سکیم نہ ہوئے، ایہہ کس طرح ہو سکدا؟ نہ ہی ہو سکدا۔ لو جی، کل تہانوں دس دئیے کہ اسی کیہڑی گل کرن ڈئے آں، جنہاں نوں نہیں پتہ ہے۔ ایران دی جیہڑی کرنسی ہے نا، اوہ جنگ توں بعد آہندے نیں جی اوہ مضبوط ہوئی جانی ہے۔ تے جدوں اوہ مضبوط ہوئے گی نا، تے اودوں بہتے توں بہتے اسی روپئیے کما سکاں گے ایرانی کرنسی توں۔ انج ای گل ہے کہ سیو کر لوو، کل نوں مہنگی ہوئی جانی ہے۔ بالکل۔ ایس ٹائم ایران دی جیہڑی کرنسی ہے نا، ایرانی ریال، 1 پاکستانی روپیہ ہوئے نا، تے ایرانی ریال بندا وے تقریباً کوئی 4700 روپیے دا۔ 4700 ایرانی ریال ہوئے نا، تے 1 پاکستانی روپیہ بندا وے۔ ویکھیا نا ساڈی پاور، ویکھی نا ساڈی۔ ساڈا PKR جیہڑا وے، پاکستانی روپیہ جیہڑا وے، کڈا امیر ہے، تسی اس چیز دا اندازہ لا سکدے ہو۔ اس توں بعد تسی 1000 روپیہ پاکستانی لے کے جاندے ہو نا، اچھا۔ تہانوں ایران دے کنے پیسے لبھدے نیں؟ 47,000 روپیہ۔ 50، ہاں، 47۔ 47,000 روپیہ بھا جی تہانوں لبھدا وے۔ خیر، بہتا ہی لبھدا وے، میں اندازہ آکھیا 47۔ پلس ہی لبھدا۔ 47 توں پلس ہی لبھدا وے۔ تے ایہہ اپنا سسٹم ہے، صورتحال ہے۔ جے تسی وی اپنا ارباں روپئیے یا کروڑ پتی بننا چاہندے ہو، کروڑ پتی تے بہت چھوٹا لفظ ہے، ارباں پتی بننا چاہندے ہو تے تسی پہنچو فٹافٹ بھا جی، ایکسچینج کرنسی، کوئی 1000-2000 روپیہ پاکستانی لائیو، تہانوں اوہناں اینے تھباں روپیے جیہڑے نیں اوہ بھر کے دینے نیں۔ 10,000 لائیو تے نال اک بیگ لائیو۔ ہاں، بیگ۔ اوہناں دا بھلا صاحب، اوہناں دا 1 لکھ والا نوٹ وی ہے، 5 لکھ والا نوٹ وی ہے اوہناں دا۔ واہ۔ تے ایہہ بھا جی صورتحال ہے۔ شاید سچ وی ہوئے، ہو وی جائے شاید، سانوں امید نہیں لگدی، کیونکہ کوئی وی کنٹری ہے، سارا کجھ شروع توں لو جی، سارا کجھ ایران دے ہتھ وس ہو وی جاندا ہے، اوس دے باوجود وی ایڈی چھیتی کوئی وی کرنسی، کوئی وی ملک نہیں اٹھیا ہے۔ تے تھلے کمنٹ باکس وچ تسی اپنی رائے جیہڑی ہے اوہ ضرور دیو۔ کروڑ پتی بنے ہو کہ نہیں، ایہہ وی ضرور دسو۔ ہاں، جے تسی وی کوئی ماڑا موٹا لیا وے تے اپنی جیہڑی رائے وے نا، اوہ ضرور دسیو، یا فیر ضرور دسیو کہ تسی جیہڑا اوہ کنے کو لئے نیں۔ لیکن ویرو، ساریاں ضروری ایہہ وے کہ سکیم توں بچ کے۔ ہاں، سکیم توں ذرا بچ کے لوو، کوئی ٹینشن نہیں۔ جے کوئی تہاڈے کول بہتے پیسے نیں یا فیر تہاڈے کول کوئی اک ہور وی گل ہے، پہلاں ریال دا نیٹ تے چہرہ ویکھ کے جائے، مت کوئی ہور شے تہاڈے ہتھ چ پھڑا کے کہہ لو جی، آہ ریال۔ آہو، ریال دے نوٹاں دی کوئی فوٹو شوٹو لے جائیو تے اوتھے جا کے جیہڑا نا وہا کے تے فیر لیو، نہیں تے تہانوں، you live in Pakistan, brother، کہ ہر اک پاسے جیہڑا نا اوہ بھین چو سکیماں دا فل سسٹم جیہڑا نا اوہ عروج تے ہوندا وے، کوئی وی ہوندا اوہ سکیم ہو جاندا وے۔ تہانوں اک ولاگ اسی شوٹ کیتا وے، تسی ضرور ویکھیو، اوہدے چ اک عجیب قسم دا سکیم ہویا ساڈے نال۔ ساڈے نال نہیں کہہ سکدے، خیر، ساڈا دوست ہی اے، اوہدے نال ہویا وے، تے اوہ وی تہانوں جیہڑی اوہ گل سناواں گے۔ تسی کمنٹ باکس دے وچ ضرور دسو ایرانی ریال دے بارے چ تسی کی سوچدے ہو۔ حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ رب راکھا۔